بسم اللہ الرحمن الرحیم۔ اسیں جدوں دا PFG news نوں یوٹیوب دے اتے رن کرنا شروع کیتا ہے تے پنجاب، پنجابیت تے پنجابی دے بارے یا ایہدے سیوکاں نے سانوں بڑی ہلا شیری دتی ہے۔ اسیں اوہناں سارے متر پیاریاں دے دھنواد ہاں۔ میرے متر پیاریو، اج ساڈے سٹوڈیو دے وچ اک ایسی شخصیت آئی ہے جیہڑی کسے تعارف دی محتاج نہیں، پر ایہہ قانون دی دنیا، لاء دی دنیا دے وچ ایہناں دیاں بڑیاں خدمات نیں اور انٹرنیشنل لاز اور موجودہ ایس ویلے ایہہ دبئی دے وچ ورک کر رہے نیں۔ ایہہ کہنا غلط نہیں ہوئے گا کہ ایہناں نے انٹرنیشنل اور اپنے ملکی سطح دے اتے لیگل ریفارمز دے وچ بڑا کردار ادا کیتا ہے۔ میرا مطلب ہے جناب شکیل اے میاں صاحب۔ بیرسٹر صاحب ساڈے کول جدوں تشریف لیائے تے میری بڑی پرانی خواہش سی، کیونکہ ایہناں دا تعلق پنجاب دے اک ایسے ضلعے دے نال ہے، یعنی وہاڑی دے نال ہے، جتھے پنجابی نوں بڑا پیار کیتا جاندا ہے۔ زباناں ساریاں چنگیاں نیں، اسیں کدی اوہدے وچ کیڑے نہیں کڈھے۔ اردو، پنجابی، ہندی، فارسی، عربی تے دوسرے ملکاں دیاں زباناں۔ میں اس توں پہلے اپنی اک ویڈیو دا، جیہدا لنک تسیں اتے وی ویکھو گے، اوہ دتی ہے کہ پنجابی کاز نوں اسیں اودوں نقصان پہنچانے ہاں یا ساڈے متر پیارے اودوں نقصان پہنچاندے نیں کہ جدوں اوہ دوجیاں زباناں دے نال نفرت کردے نیں۔ ایسے سلسلے دا اکٹھ اج اسیں کیتا ہے۔ بیرسٹر صاحب دے نال میں پچھاں گا، ایہہ انگریزی دے بہت سوہنے تے من موہنے سپیکر وی نیں، لیکن اج ساڈے اس پروگرام دے وچ ایہہ پنجابی دے وچ گفتگو کرن گے تے پنجابی دے بارے چ اپنے تجربات دسن گے کہ دوجے ملکاں دے وچ پنجابی بولی جاندی ہے تے اوتھے پاکستانی یا پاکستانی فیملیاں کی کردار ادا کر رہیاں نیں ساڈی۔ تے آؤ چلیے گفتگو دا آغاز کریے۔ جناب محترم بیرسٹر شکیل اے میاں صاحب۔ السلام علیکم سر۔ جی، وعلیکم السلام سر۔ تے میں اپنے انٹرو دے وچ تہاڈا ذکر کیتا ہے کہ تسیں وہاڑی توں بیلانگ کردے ہو۔ جی، جی۔ تے وہاڑی تے ساڈے پنجاب دا حصہ ہے تے پنجابی تہاڈی زبان وی ماں بولی، جی، جی۔ پنجابی اس دھرتی دی زبان پنجابی ہے۔ جی۔ تے ایتھوں تک تے ٹھیک ہو گیا۔ سانوں تسیں ایہہ دسو کہ تسیں مثلاً بیسڈ دبئی اور دوسرے یورپ دے ملکاں دے وچ وی وزٹ کردے رہندے ہو اپنے پروفیشن۔ اج میں تہاڈے نال لیگل حوالے دے نال تے نہیں کوئی گل بات کراں گا، جی۔ لیکن میں چاہواں گا کہ تسیں ساڈے چینل نوں، ساڈے ویورز نوں، ساڈے سبسکرائبرز نوں، ساڈے متراں نوں، جیہڑے باہر ساڈے پاکستانی نیں نا، تے باہر جیہڑے انڈین چڑھدے پنجاب یا دوجے دے نیں، اوہناں چ کی فرق ہے کہ اوہ پنجابی بولدے نیں؟ مثال دے طور تے کینیڈا دے وچ سکھ فیملیاں نیں، ڈیفینیٹلی دبئی دے وچ وی ہندو فیملیاں تے سکھ فیملیاں بہت زیادہ ہون گیاں۔ اوہ اپنے بچیاں دے نال انگریزی، عربی وی بولدے نیں تے پنجابی وی بولدے نیں۔ کیا ایہہ گل صحیح ہے کہ ساڈے پاکستانی جیہڑے نیں اپنے بچیاں دے نال گھٹ پنجابی بولدے نیں؟ جی پروفیسر مظہر صاحب، سب توں پہلے تہاڈا بہت مہربانی، شکریہ، تساں مینوں دعوت دتی ہے اپنے پروگرام وچ۔ بنیادی طور تے میرا کوئی دعویٰ نہیں ہے کہ میری پنجابی بہت اچھی ہے، لیکن میرا تعلق پنجاب دے اک شہر وہاڑی دے نال ہے اور ظاہر ہے میری مادری زبان جیہڑی ہے اوہ پنجابی ہے۔ میرے خیال دے وچ میں سمجھنا کہ زبان جیہڑی ہے اوہ انسان دی گرومنگ دے وچ، اس پوری دنیا دے وچ سب توں اہم ترین چیز جیہڑی ہے اوہ زبان ہوندی ہے۔ اور اک انگریزی دا محاورہ ہے کہ this world belongs to the communicator، یعنی ایہہ دنیا جیہڑی ہے اوہ کمیونیکیٹر دی ہے۔ جیہڑا آدمی بول سکے، اپنی گل نوں بیان کر سکے، اوہ بندہ جیہڑا ہے دنیا دے وچ کامیاب رہندا ہے۔ تے قوماں دی بلڈ اپ دے وچ، قوماں دی ترقی دے وچ انہاں دی زبان دا بہت زیادہ اہم رول ہوندا ہے۔ جیہڑیاں قوماں اپنی مادری زبان دے نال یا قومی زبان دے نال بہت پیار رکھدیاں نیں، اوہ قوماں اساں دیکھدے ہاں کہ زیادہ اگے ترقی کردیاں نیں۔ اوہدی وجہ ہے کہ انسان اپنی مادری زبان دے وچ جو چیزاں لرن کر سکدا ہے یا سکھ سکدا ہے، اوہ کسے ہور زبان دے وچ نہیں کر سکدا۔ یعنی زبان دے وچ دو چیزاں ہوندیاں نیں، اک لینگویج ایکوزیشن اور اک لینگویج لرننگ۔ ایکوزیشن ہوندی ہے جیہڑی تسی اپنے ماحول توں ایکوائر کردے ہو، اپنے ماں باپ، بہن بھائی، دوست، رشتہ داراں توں سکھدے ہو، ٹھیک ہے؟ اور لرننگ ہے تسی جدوں سکھدے ہو چیزاں نوں سپیشلی۔ جس طرح پنجابی ساڈی ایکوزیشن ہے اور انگریزی اسی لرن کردے ہاں، کیونکہ اوہ ساڈی زبان نہیں ہے۔ تے زبان دا قوماں دی بلڈ اپ وچ بہت اہم رول ہے۔ میں اک چھوٹا جیہا ریفرنس دیواں گا۔ میں اک دفعہ ڈاکٹر مبارک علی نوں کوٹ کراں گا، بہت بڑے ہسٹورین نیں پاکستان دے، میرے استاد وی رہے نیں گورنمنٹ کالج لاہور دے وچ۔ انہاں دا اک سٹیٹمنٹ ہے سی کہ 1930-32 دے وچ علامہ اقبال اور مفتی شبیر عثمانی، انہاں دوناں دے درمیان اک ڈائیلاگ ہویا سی۔ علامہ اقبال دا نقطہ نظر ایہہ سی جی کہ قومیت دی بنیاد جیہڑی ہے اوہ مذہب ہے، جبکہ شبیر عثمانی صاحب the view point ایہہ سی کہ جیہڑی قومیت ہے اوہدی بنیاد جیہڑی ہے اوہ ثقافت ہے۔ ثقافت دے وچ تہاڈی زبان بہت اہمیت رکھدی ہے۔ چنانچہ اگر اقبال صاحب بلاشبہ بہت بڑے اک شاعر اور بہت بڑے سٹیٹس مین سن، لیکن شبیر عثمانی صاحب دی گل دے وچ اس حوالے نال بہت زیادہ وزن ہے کہ تساں یورپین کنٹریز the جیہڑا ایرا آف انلائٹنڈ موڈریشن ہے، تے اس توں بعد جدوں نیشن ہڈ اتھے بنیاں یورپ دے اندر، تے اوہدی بنیاد جیہڑی سی، اوہ زبان سی۔ اب لسانیت نوں تساں انساناں دے درمیان جھگڑے واسطے استعمال کرو یا مار کٹائی، ظاہر ہے کہ اوہ چیز مناسب نہیں ہے۔ لیکن انہاں قوماں نے اس نوں اپنی یونٹی دے طور تے استعمال کیتا، انہاں قوماں نے، اور اس بنیاد دے اُتے انہاں نے باہر ترقی کیتی۔ ایہدے اُتے علیحدہ ڈسکشن کیتی جا سکدی ہے، بلاگز کیتا جا سکدا ہے۔ جرمنز اپنی زبان نال بہت محبت کردے نیں، فرانسیسی اپنی زبان نال بہت محبت کردے نیں۔ ہن ہر ملک دے اندر اوہدی اک قومی زبان ہوندی ہے، علاقائی زباناں وی ہوندیاں نیں۔ جیویں اپنی اردو ہے، قومی زبان ہے، لیکن پنجابی ہے، پشتو، سندھی، سب علاقائی زباناں نیں۔ تے میں اس وقت پنجابی دے حوالے نال گل کراں گا کہ پنجابی جیہڑی ہے، اوہ تہاڈے واسطے اتنی امپورٹنٹ ہے کہ تہاڈی نیشن بلڈنگ دے وچ ایہدا جیہڑا نا بہت زیادہ اہم رول ہوندا ہے۔ لرننگ دے حوالے نال دنیا دیاں تمام سائنٹیفک ریسرچ وی دسدیاں نیں کہ اگر تساں اپنی زبان دے وچ، جیہڑا مادری زبان ہے، اوہدے وچ اگر علم نوں حاصل کرو تو تساں زیادہ بہتر حاصل کر سکدے ہو۔ تے اس حوالے نال میں سمجھدا جی کہ پنجابی اک تاں تسی ویکھیا جاوے، میرے خیال تساں اگر ایہنوں سٹیٹسٹیکلی وی دیکھو تو دنیا دیاں جیہڑیاں سب توں زیادہ بولی جانے والیاں زباناں نیں، اوہدے وچ پنجابی دا نام تہانوں لیڈنگ آئے گا، کیونکہ پنجاب اتنا بڑا، پاکستان، فیر انڈیا دا پنجاب، مشرقی پنجاب، تسی دنیا دے کسے وی ملک وچ جاؤ، لوک تہانوں پنجابی بولدے نظر آن گے۔ اچھا، میں ہن تھوڑا جیہا کمپیریزن کراں گا۔ تساں دبئی دے حوالے نال ریفرنس کیتا کہ اوہدی کس طرح امپورٹنس ہے۔ میں پچھلے 12-13 سال توں دبئی دے وچ ہاں۔ بہت سارے اتھے انڈینز، سب توں زیادہ اتھے تعداد انڈینز دی ہے۔ تے اوہ اسی دیکھدے ہاں کہ انڈین جیہڑے نیں، اپنی زبان جیہڑی انہاں دی مادری زبان ہے یا علاقائی زبان ہے، اوہدے نال اوہ بہت پیار کردے نیں، بہت محبت کردے نیں۔ کچھ ہو جاوے، اوہ اپنی زبان نوں اہمیت دیندے نیں۔ کسے وی انہاں دیاں مختلف ریاستاں نیں، ہر بندہ اتھے اپنی زبان علاقائی بول رہیا ہوندا ہے، لیکن انگریزی چ وی بہت اچھے نیں، کیونکہ نارتھ اور ساؤتھ انڈیا آپس وچ جس ویلے انہاں نال گل بات کرنی ہووے تے اوہ اپنی انگریزی چ کردے نیں، انہاں دی انگریزی وی اچھی ہے، لیکن اپنی زبان نوں لوک بہت زیادہ اہمیت دیندے نیں۔ اور تسی ہن دیکھو، ایہہ سب کچھ ہون دے باوجود انہاں the development which دیکھو تسی، اج دنیا دی پنجویں وڈی اکانومی بن چکیا ہے انڈیا، حالانکہ اتھے اینیاں زیادہ زباناں بولیاں جاندیاں نیں، اتنی ڈائیورسٹی ہے، لیکن ایہہ کہ انہاں نے اپنی جیہڑی علاقائی زباناں نیں، اس نوں بہت زیادہ اہمیت دتی ہے۔ تے میں سمجھنا جی کہ پنجابی بہت پیاری زبان ہے۔ ایہدے وچ تساں جس طریقے نال اچھے انداز وچ اپنے آپ نوں بیان کر سکدے ہو، شاید کسے ہور زبان وچ نہ کر سکو۔ تے پنجابی زبان دے لئی اے، اوہ ساڈا فخر اے، ساڈا مان اے اور سانوں اوہدے تے ہمیشہ۔ میں اک گزارش تہاڈے نال کہ تہاڈے اوس گفتگو دے وچ پچھے کوئی تشنگی رہ گئی اے تے میرے ذہن دے وچ سی کہ میں تہاڈے کول پچھاں۔ ہمسایہ ملک ہندوستان دے وچ یا اوتھوں دے لوک جیہڑے دبئی دے وچ نیں، اوہ پنجابی اپنی مادری زبان چ گل بات کردے نیں۔ جی، جی۔ پنجابی پنجابی چ گل کردے نیں اور دوسرے اوہناں دی سٹیٹس دے جیہڑے نیں، اوہ اپنی زباناں چ گل کردے۔ سوال ایہہ پیدا ہوندا اے کہ جے اوتھے انڈینز فیملیز نیں اور دوسرے ملکاں دیاں فیملیز نیں، تے ڈیفینیٹلی پاکستانی فیملیز وی نیں۔ جی، جی۔ سانوں ایہہ دسو کہ اوہ تے زبان بولدے نیں اپنے بچیاں دے نال یا اپنی ماں بولی دے نال محبت کردے نیں، پاکستانیاں دی کی پوزیشن اے؟ We are a lost nation from the day first. ٹھیک اے، ایہہ بڑی ایہدے اتے کدی آپاں علیحدہ وی ڈسکشن کر سکدے آں۔ جی۔ قوم سانوں اج تک بنایا ہی نہیں گیا۔ اسی بالکل تقسیم در تقسیم ہیگے پہلے دن توں۔ ہاں۔ کدی مذہب دے پچھے، کدی فرقے دے پچھے، کدی کچھ ہور معاملات دے پچھے۔ اسی کسے اک جگہ دے اتے سانوں جیہڑا نا کنسنٹریٹ اج تک کیتا ہی نہیں گیا۔ ہاں، ہاں۔ تے ایہہ اک ساڈا بڑا اک، we are a lost nation، میں ہمیشہ ایہہ کہندا ہوندا۔ تے اوہدے واسطے ایہہ ہے کہ سب توں پہلے تاں سانوں اپنی پہچان اور اپنی شناخت جیہڑی ہے، اوہ سانوں خود کرنی چاہیدی ہے۔ بیرسٹر صاحب، تہاڈا کہن دا مقصد ہے یا مطلب ایہہ ہوئے گا جو میں سمجھیا ہے، جی، کہ اوہ جیہڑی فیملیاں نیں دبئی یا دوسرے ابراڈ دے وچ، دوجے ملکاں دے وچ نیں، اوہناں دا قصور نہیں ہیگا۔ جی، جی۔ قصور ساڈی بیس دا ہے۔ ہاں جی، بالکل۔ ساڈے انٹیریئر ملک دے وچ جو سانوں کلچر پرووائیڈ کیتا جاندا، اسی اوہنوں لے کے اگے چلے۔ تہاڈا کہن دا مقصد ایہہ ہے؟ جی، جی، بالکل اوہی ہے۔ کیونکہ ساڈے شروع توں ہی سانوں جیہڑیاں چیزاں نیں نا، میں دیکھ رہیا کہ سانوں بہت سارے سبجیکٹ پڑھائے جاندے نیں، جس طرح مطالعہ پاکستان پڑھایا جاندا ہے، سانوں اسلامیات پڑھائی جاندی ہے، انگریزی پڑھائی جاندی ہے، بالکل ایہناں دی اک اپنی اہمیت ہے۔ لیکن سانوں اپنی زبان جیہڑی ہے پنجابی، اوہدے بارے یا جیہڑی ساڈی علاقائی زبان ہے، اوہدے بارے سانوں نہیں دسیا جاندا۔ سو قصور پالیسی میکنگ دے اتے ہے۔ Policy making. Policy making نوں بہتر کرن دی ضرورت ہیگی ہے۔ جدوں تک اسی ایہنوں نہیں کراں گے، ساڈی بنیاد نہیں ہووے گی، تے ظاہر ہے اسی فیر اسے طرح ہمیشہ جیہڑا ہے اوہ اک شترے بے مہار دی طرح کدی ادھر تے کدی ادھر۔ دوستو، تسی بیرسٹر شکیل میاں صاحب دی گفتگو سنی ہے۔ بڑی دردناک ایہناں نے گل کیتی ہے، دل کھچویں گل کیتی ہے، دل بھرویں گل کیتی ہے کہ اصل دے وچ قصور ساڈے اپنے ملک دے پالیسی میکرز دا ہے۔ ساڈی اوس پنجابی تحریک دے اوہناں رہنماواں دا ہے، اوہناں دا سوجھواناں دا ہے، جیہڑا اپنی قوم نوں اپنی ماں بولی دے بارے دے وچ زیادہ دسدا ہی نہیں۔ اپنے معاملات دے وچ اسی لگے جانے پئے آں، اوہ تیار نہیں کردے، کیونکہ ایہہ تے گل پکی ہے کہ پنجاب دے وچ سرکاری طور تے پنجابی لاگو نہیں۔ بچیاں نوں نیویاں کلاساں توں پڑھایا نہیں جاندا پنجابی، اپنی علاقائی زبان پڑھائی نہیں جاندی، اوہدے نال محبت پیار نہیں سکھایا جاندا۔ ہاں، اردو نیشنل زبان ہے، اوہدے نال محبت ہیگی ہے، لیکن اپنی اپنی ماں بولیاں دے نال۔ ایہہ جیہڑے چڑھدے پنجاب دیاں فیملیاں نیں، پنجابی نیں، اوہ پنجابی چ گل کردیاں نیں، نال اپنی نیشنل زبان ہندی چ وی گل کردیاں۔ جی ہاں، بالکل، بالکل۔ ایہہ نہیں، اوہ انگریزی چ وی گل کردے نیں، اپنے اوہناں دے بچے انگریزی چ وی گل کردے نیں۔ اگر اوہ فرانس چ تے فرانسیسی زبان چ گل، اٹلی دے وچ نیں تے اٹیلین زبان چ گل کردے، لیکن اوہ اپنی پنجابی بیسک ماں بولی نہیں چھڈدے۔ میں بہت شکر گزار ہاں جناب بیرسٹر شکیل میاں صاحب دا کہ اوہناں نے اپنے قیمتی وقت دے وچوں سانوں تھوڑا جیہا وقت دتا اور پنجابی دے حوالے دے وچ دتا۔ شکریہ جی۔ تے بہت شکریہ جناب۔ بہت جی۔ Thank you very much.